واسطے رو علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دے پئے کیا بات چاچا تو نعرہ سنا علی علی مشکل کشا علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دے پئے علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دے پئے علی نال سکے پھراوے رل دے تینوں کوڑیا تینوں کوڑیا نال رلاون دی پئی میں مسجد نبوی دا منظر دکھاواں تے زہرا دے بچڑے درد باد ساواں محمد دی کڑتے اے شبیر بیٹھا انہاں کو وہ سجدے کیا بات بابا علی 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 نال سکے پھراوے رل دے تینوں کوڑیا نال رلاون دی پئی تو اجر رسالت دا حق آپ کھاویں علامہ ناصر صاحب آندنے موت جدو آنی ہے نا ادو آئی جانی ہے موت کھیرا کھا کے بھی آ جاندی ہے کیوں نہ کسی دن نامے لگ کے بندہ مر جائے تو اجر رسالت دا حق آپ کھاوے تے فتوے کفر دے تو شیعات لاوے فٹک دے لٹیرے مرب دا پیا تو انو چور سارے مڑ پڑھ دینا تو اجر رسالت دا حق آپ کھاویں تے فتوے کفر دے تو شیعات لاویں فٹک دے لٹیرے مذہب دا پیا تو انو چور سارے